دوستو، تہاڈی تاڑیاں دی گونج وچ میرے اگلے مہمان تشریف لیاسن جناب مہر عبدالغفور اسرار صاحب اور انہاں دے نال جناب میڈم ایزا خان صاحبہ۔ اگے سہ جئی مست اے اکھ تیری، اتوں کجل دی پان چلائی اے۔ مڑ گھول کے چینی مستی دی گفتار اچ یار ملائی اے۔ اوئے تیرا پرت کے ویکھن جند کڈھدا اے، کیوں آ مخلوق رلائی اے؟ شالا اندر دا انی ہووے ضیغم شاہ، جیویں رب سائیں شکل بنائی اے۔ جناب عبدالغفور اسرار صاحب۔ انجے ہوسی، انجے ہوسی، انجے ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ واسطے یار جدائیاں دی کندھ سریوں ڈھا، نہیں تے میں مرنا۔ ہر راہ تے نک نفرت دے، وچوں کڈھ کوئی راہ، نہیں تے میں مرنا۔ ہن نکھڑ کے میری نہیں نبھدی، دے ملن دی جاہ، نہیں تاں میں مرنا۔ اسرار دی زندگی مکن تے ہئی، آوے ساہ اچ ساہ، نہیں تاں میں مرنا۔ السلام علیکم۔ انہاں آکھے کہ آوے ساہ اچ ساہ، نہیں تاں میں مرنا۔ توں جی یا مر، اسی سوچ لیا ہے، تیرے نال رسائی ہو نہیں سکدی۔ مک گئی ہے۔ توں جی یا مر، اسی سوچ لیا ہے، تیرے نال رسائی ہو نہیں سکدی۔ ٹھڈے سہہ کھادن میں سنگتاں وچ، اگاں ہور تباہی ہو نہیں سکدی۔ شکر۔ لکھ درد سنا او تیرے زخماں دی، بڑی مہربانی۔ لکھ درد سنا تیرے زخماں دی، او پٹی کائی ہو نہیں سکدی۔ نفع جدن عاجزا چاونا ہی نہیں، ساتھوں سنگاں دی واہی ہو نہیں سکدی۔ ہاں۔ لیسی بھاگ خدا اے سنگت دی واہی نوں، توں اپنی نیت وٹا نہیں۔ لیسی بھاگ خدا اے سنگت دی واہی نوں، بھائی عامر صاحب، توں اپنی نیت وٹا نہیں۔ کن مالک کول ہوندا نفعیاں دا، رکھ حوصلہ دل نوں ڈھا نہیں۔ او بھائیوال آں نفعیاں گھاٹیاں دے، مینوں کلیاں چھوڑ کے جا نہیں۔ اسرار ای ملدا نیت دا گڈیا، دیندا گھاٹا قطعاً خدا نہیں۔ دیندا گھاٹا قطعاً خدا نہیں۔ بندے تاں دیندے نیں نا۔ اگے اتنیاں لا کے لٹ لیا ای، تیرے کوڑ تے وسنا میں نہیں۔ واہ، واہ۔ نا۔ اگے اتنیاں لا کے لٹ لیا ای، تیرے کوڑ تے وسنا میں نہیں۔ اگے سنگت سہہ چور ہوئے پئے ہیں، تیرے پیار پھسنا میں نہیں۔ تے جیویں توں ودا نکی نکی پینگھ کڈھنا ایں، میرا ڈھول او انج پسنا میں نہیں۔ تیرے نال رسائی کئی اے، تینوں کوہ تائیں دسنا میں نہیں۔ میرے رب نوں سجھی تاں لازمی ہوسی، میرا اجڑیا گھر آباد ہے۔ بھائی جان صاحب، میرے رب نوں سجھی تاں لازمی ہوسی، میرا اجڑیا گھر آباد ہے۔ او تیرا جدن دروازہ چھڈنا ہی نہیں، میری تہیں تائیں چند فریاد ہے۔ کیا بات! تیرا جدن دروازہ چھڈنا ہی نہیں، میری تہیں تائیں چند فریاد ہے۔ اسرار پیار دے مولا توں منگی رکھنی میں امداد ہے۔ او میں نچ کے یار منا لینا ہے، بلھے شاہ دا کلیہ یاد ہے۔ بلھے شاہ دا کلیہ یاد ہے۔ تے اسرار صاحب، او بلھے شاہ ہن جنہاں نچ کے یار منا لیا ہئی۔ او نچن ہی ہور ہئی، او یار ہی ہور ہن، تے منیوݨ والے ہی ہور ہن۔ تیرے کلیے کملیا کے کرنا ہے، جداں سوچ رسائی دی رہی نہیں۔ او تیرے کلیے کملیا کے کرنا ہے، جداں سوچ رسائی دی رہی نہیں۔ ٹھگ ملک نوں جوڑ کے ویکھ لیا ہے، خیرات وفا دی ڈھئی نہیں۔ واہ۔ تے جیہڑے غرض پسند کڈھ غرض لیندن، انہاں خیر کہیں دی لئی نہیں۔ جداں عاجزا پیار ناکام جو ہویا ہے، نفرت ذہن توں گئی نہیں۔ ہکے شعر سن۔ ہکے سٹ اچ ملک نوں ٹھگ آہنا ایں، ایں سنگت توں چلیا وتنا۔ ہکے سٹ اچ ملک نوں ٹھگ آہنا ایں، ایں سنگت توں چلیا وتنا ایں۔ اسرار لتاڑ اچ کائے آندا اے، کچا کیتی کلیا وتنا اے۔ اجے کہیں دے سر تے وسدی پئی اے، کیوں سڑیا بلیا وتنا اے۔ دل رکھنے پمدن سنگتاں وچ، توں تاں ذہن توں ہلیا وتنا۔ دل رکھنے پمدن سنگتاں اچ۔ توں تاں ٹھگاں دا ٹھگ ہاؤں، قسم خدا دی۔ توں تاں ٹھگاں دا ٹھگ ہاؤں، قسم خدا دی۔ پیا ملک جہان تے آہدا ای۔ میں نہیں آکھیا، جہان۔ میں نہیں آکھیا، جہان آکھیا۔ توں تاں ٹھگاں دا ٹھگ ہاؤں، قسم خدا دی۔ او پیا ملک جہان تے آہدا ای۔ پٹھی بدھی اے چال محبتاں دی، پٹھا گیڑیا پیار دا گادا ای۔ دتی رکھی لالے سنگت دے زر دا۔ دتی رکھی لالے سنگت دے زر دا۔ او کیتا نال غریب دے وعدہ ای۔ ہن بن گئی عاجزہ فقیراں وانگوں، مینوں ٹمباں ویچ کے کھادا ای۔ پیر صاحب دے آکھن تے مقرر اے۔ توں تاں ٹھگاں دا ٹھگ ہاؤں، قسم خدا دی۔ اے تاں ٹھگ لگدے تاں نہیں؟ تہاڈے دل دی گل اے نا؟ اے پیر صاحب دے دل دی گل اے۔ توں تاں ٹھگاں دا ٹھگ ہاؤں، قسم خدا دی۔ پیا ملک جہان تے آہدا ای۔ ضیغم شاہ پیا آہدا ای۔ پٹھی بدھی اے چال محبتاں دی، پٹھا گیڑیا پیار دا گادا ای۔ دتی رکھی لالچ سنگت دے زر دا، او کیتا نال غریب دے وعدہ ای۔ ہن بن گئی عاجزہ فقیراں وانگوں، مینوں ٹمباں ویچ کے کھادا ای۔ اس تاں صرف ٹمباں ویچیاں۔ تیری ٹمباں وکیاں، میرے گھر تائیں وک گئے، پچھاں یار بچایا کجھ نہیں۔ تیری ٹمباں وکیاں، میرے گھر تائیں وک گئے، پچھاں یار بچایا کجھ نہیں۔ بھاویں گھر توں میں بے گھر ہویا، تینوں درد سنایا کجھ نہیں۔ لیکھے پیار اچ اسرار نہیں ہوندے، ساتھے وقت جو آیا کجھ نہیں۔ او بندے سنگت اچ ساہ تائیں وک ویندے نیں، اساں پیار تے لایا کجھ نہیں۔ بندے سنگت اچ ساہ تائیں وک چو ویندے۔ او تیری سنگت چوں میں کے کھٹیا اے، جداں میں بدنام ہو گئی ہاں۔ او تیری سنگت چوں میں کے کھٹیا اے، جداں میں بدنام ہو گئی ہاں۔ او میری رہی نہیں حسرت جیون دی، میں خاص توں عام ہو گئی ہاں۔ چنگی ڈھئی اے اجرت پیار دے وچ، سسی وانگ ناکام ہو گئی ہاں۔ ہا عزت عاجزہ کروڑاں دی، اٹی نال نیلام ہو گئی ہاں۔ ہاں، اٹی نال نیلام ہو گئی ہاں۔ ہر بشر نہیں کملیا ٹھگ ہوندا، بندے کجھ لجپال وی ہوندے نیں۔ ہر بشر نہیں کملیا ٹھگ ہوندا، بندے کجھ لجپال وی ہوندے نیں۔ کجھ فقط نمائشی نگ ہوندے نیں، کجھ قیمتی لعل وی ہوندے نیں۔ اسرار زمانہ اے رنگ رنگ دا، کئی کوڑ پلال وی ہوندے نیں، کئی قبر تے فاتحہ ہی نہیں دیندے، کجھ صاحب کمال وی ہوندے نیں۔ ہن تساں کوڑ پلال ہو یا صاحب کمال ہو؟ جی۔ کیہڑا والا؟ تیری سنگت وچ میں کے کھٹیا؟ ہاں، بدنام ہو گئی۔ ٹھیک ہے۔ تیری سنگت چوں میں کے کھٹیا اے، جداں میں بدنام ہو گئی ہاں۔ میری رہی نہیں حسرت جیون دی، میں خاص توں عام ہو گئی ہاں۔ چنگی ڈھئی اے اجرت پیار دے وچ، سسی وانگ ناکام ہو گئی ہاں۔ ہا عزت عاجزہ کروڑاں دی، اٹی نال نیلام ہو گئی ہاں۔ اس توں اگلا پڑھ۔ ہاں؟ دوئی سطر پڑھیے، ویکھیے دی۔ جواب دے بڑیا۔ کیہڑا؟ اوئے ہو گیا کہ جواب ہو گیا۔ اچھا، رہن دے، رہن دیو۔ تساں دوہڑا مقرر کرے جیہڑا پڑھیا اے میں۔ ایہہ اس توں پہلے۔ ہر بشر نہیں کملیا ٹھگ ہوندا، بندے کجھ لجپال وی ہوندن۔ کجھ فقط نمائشی نگ ہوندن، کجھ قیمتی لعل وی ہوندن۔ اسرار زمانہ رنگ رنگ دا، کئی کوڑ پلال وی ہوندن، کئی قبر تے فاتحہ ہی نہیں دیندے، کوئی صاحب کمال وی ہوندن۔ صاحب کمال ہی ہوندن۔ بس بس تیری سنگت نوں جاندے ہاں، او کجھ پیر ٹھراں اگاں ودھ نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس بس تیری سنگت نوں جاندے ہاں، او کجھ پیر ٹھراں اگاں ودھ نہیں۔ جداں ڈھہ گئی اے مڑ نویں سرے توں، اساں گھتنی سنگت دی کدھ نہیں۔ ہاں۔ تے تیرے نال عاجزا ہن نہیں رسنا۔ ہاں۔ لے ڈھول دھتال دا بدھ نہیں۔ او بنی اوکھ تاں دوئیں چھڈ ونجنا اے، تیتھوں ہوونا پیار دا پدھ نہیں۔ بھاویں لڑے وتیے تاں وی دل آہدا اے تہانوں آپوں یار بلاواں۔ جیڈے قیمتی ہوون چھوڑ کے اپنے کم فقط تہاڈے آواں۔ اور اسرار تہاڈیاں لوڑاں تے آئے زندگی داء تے لاواں۔ توں ساجن سلام جھلیندے نے، تہاڈی سوچ توں صدقے جاواں۔ سوچ توں صدقے جاواں۔ تے ساڈی سوچ دے بارے سوچ نہ توں۔ ہوندی ہر دی اپنی سوچ اے۔ ساڈی سوچ دے بارے سوچ نہ توں، ہوندی ہر دی اپنی سوچ اے۔ مینوں رہن دے ادب دے دائرے اچ، میں تے سن نہ گال گلوچ اے۔ مینوں رہن دے ادب دے دائرے اچ، میں تے سن نہ گال گلوچ اے۔ توں اپنا ڈھول علاج کرا۔ توں اپنا ڈھول علاج کرا، تیری عقل نوں آئی ہوئی موچ اے۔ ایڈا یار عاجزا تنگ نہ کر، کوئی ذہن دی تختی پوچ اے۔ دوستو کہ میں تاں انج نہیں ہویا۔ ہم بیٹھا گھر بس سجن چیتی کیتی، حسنا ہتھوں پائی اے۔ ہم بیٹھا گھر بس سجن چیتی کیتی، حسنا ہتھوں پائی اے۔ ہجر فراق نوں تنہائیاں ہک چنگی ڈانگ پھدائی اے۔ اور دکھ ماسی ویہڑے رل مل کے انج تمن اسرار دی لائی اے۔ بندے حالت ویکھ کے رو پمدن، میرے ڈھول دی اجے لڑائی اے۔ ایہہ لڑائی رہنی اے بھئی۔ نہیں، ہن کیا آہدے پئین کہ ہم مقرر کرو۔ ہم بیٹھا گھر بس سجن چیتی کیتی، حسنا ہتھوں پائی اے۔ او ہجر فراق نوں تنہائیاں ہک چنگی ڈانگ پھدائی اے۔ دکھ ماسی ویہڑے رل مل کے انج تمن اسرار دی لائی اے۔ بندے حالت ویکھ کے رو پمدن، میرے ڈھول دی اجاں لڑائی اے۔ نہیں، ایہہ آہدے پئین کہ ہم گھر بیٹھا، انج گل اے۔ لیکن پچھلے دوہڑے نال گھر ویکھنا ہی کی، جدوں میری ٹومباں وکیاں۔ گھر ویکھ کے مڑ کیہڑے گھر بیٹھے، چوکھے گھر ہن تہاڈے۔ ایہہ اکو گھر بنایا اے۔ تہاڈے دے گھر بیٹھے ہاں۔ ہن گھروں چکے ہوئے آئیں جو گھر بنایا اے۔ بندہ پھٹ کے کوئی نہیں مردا، بندے منہ دی گل کر لیندے۔ بندہ پھٹ کے کوئی نہیں مردا، او بندے منہ دی گل کر لیندن۔ متھے لگن عاجزا غرضاں توں ہنجواں دی چھل کر لیندن۔ متھے لگن عاجزا غرضاں توں ہنجواں دی چھل کر لیندن۔ تے فقط اپنی ذات دے مقصد لئی انج عارضی بھل کر لیندن۔ او سودے سال اچ نہیں لبھدے جیہڑے مقصد حل کر لیندن۔ بندے نکھڑ کے واقعی نہیں مردے، پر ذہن اداس تاں رہندے۔ اسرار وہانیاں وقتاں دے ہر روز قیاس تاں رہندے۔ پکی گل اے کوئی بھائی والاں دے دل اندر احساس تاں رہندے۔ بندے منہ دے واتر ونجائیندے نہیں، وچ وچ وشواس تاں رہندے۔ چلو، منہ دے وات نہیں ونجائیندے تے اساں ہی مڑ کوئی سچینے رسائی دے بارے چ۔ ہاں، بس اتنا ہی ہوندا اے نا۔ ہن رسن وی موت دسیندی اے، ہے پھٹن وی موت توں گھٹ نہیں۔ ہن رسن وی موت دسیندی اے، ہے پھٹن وی موت توں گھٹ نہیں۔ لجپال ایں عاجزا سریاں دا، ساڈے پیار توں سگیا ہٹ نہیں۔ اگاں متھے تے ظلم دی نفرت دا، اساں گھتنا بالکل وٹ نہیں۔ او جیہڑے سجن دی جھنک انعام سمجھین، او سجن گھتیندے سٹ نہیں۔ ہائے ہائے، شک نہیں ودھو ہے۔ قاضی صاحب دے آکھن تے دوبارہ اے پیاں کہ ہن رسن وی موت دسیندی اے، ہے پھٹن وی موت توں گھٹ نہیں۔ ہن رسن وی موت دسیندی اے، ہے پھٹن وی موت توں گھٹ نہیں۔ لجپال ایں عاجزا سریاں دا، ساڈے پیار توں سگیا ہٹ نہیں۔ اگاں متھے تے ظلم دی نفرت دا، اساں گھتنا بالکل وٹ نہیں۔ جیہڑے سجن دی جھنک انعام سمجھین، او سجن گھتیندے سٹ نہیں۔ بھائی رمضان، تہاڈے واسطے سپیشل دوہڑا ہے۔ تہاڈی ذات تے سانوں آ، تہاڈی سوچ توں ودھ کے مخلص ہاں، کدی سوچو ہا کلیاں بہہ۔ تہاڈی سوچ توں ودھ کے مخلص ہاں، کدی سوچو ہا کلیاں بہہ کے۔ تہاڈی جھنک دا ادب وی فرض ہو ویندا ہے، تہاڈے کول بہویندا چھاہ کے۔ تہاڈی جھنک دا ادب وی فرض ہو ویندا ہے، تہاڈے کول بہویندا ہے چھاہ کے۔ او دھواں دی ٹیک تے ودا ساہ لینا، ایس ملک وسیب وچ رہ کے۔ تہاڈی عمر دے کان دعائیں منگنا، اسرار مسیت تے ڈھاہ کے۔ چلو آخری گل اے مڑ، آخری دوہڑا کہ اے ناپو پینسل۔ نپو تاں سہی۔ اے نپ پینسل، میری سزا چا لکھ۔ او میرے کوڑے ہون جے دعوے۔ اے نپ پینسل، میری سزا چا لکھ۔ میرے کوڑے ہون جے دعوے۔ پانی خلق دا لا کے زندگی ساری بوٹے سنگت دے رکھساں ساوے۔ پنجاں انگلیں اچ عاجزا فرق ہوندا ہے، او بندہ کہیں نوں کے سمجھاوے۔ میرا قتل جناب تے معاف ہوسی، میری گل اچ فرق جے آوے۔ ہاں، تہاڈی ذات تے سانوں فخر جو ہویا، تاہیں ہور گھمنڈ نہیں کیتی۔ تہاڈی ذات تے سانوں فخر جو ہویا، تاہیں ہور گھمنڈ نہیں کیتی۔ تہاڈے نال، تہاڈے حکم نوں منہ تے ہتھ چاتا ہے، تہاڈے ظلم تے ڈنڈ نہیں کیتی۔ اسرار تاں سد تے جتی بھجدیاں پائی اے، او تساں اجن وی ونڈ نہیں کیتی۔ میں پچھلیاں پیریں ہٹدا آیاں، تہاڈے گھر نوں کنڈ نہیں کیتی۔